أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد المصطفى وعلى آله المجتبى وأصحابه الأتقياء. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ووصينا الإنسان بوالديه حملته أمه وهنا على وهن وفصاله في عامين أن اشكر لي ولوالديك إلي المصير. قيل للنبي صلى الله عليه وسلم من أحق بحسن صحابتي؟ قال أمك إلى آخره أو كما قال صلى الله عليه وسلم. یا الہی جب تک میرے بدن میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے. لکھ آن بہاراں وچ گلشن ول باغ دے مکھ پر تاوڑ نہیں آواز مارنی نہیں کسے ماں وانگوں پت کہہ کے کسے گل لاوڑ نہیں. جویں لاڈ لڑائے ماں پیاری ہنج لاڈ کسے بھی لڑاون نہیں. دل روندا رہندا یاد اندر پر جان والے کدے مڑ کے آوڑ نہیں. تے باپ سراں دے لوگ تاج نے ہندے
تے ویر مرن کنڈ خالی تے ماواں باج محمد بخشاں تے کون کرے رکھوالی۔ سامعین محترم، واجب الاحترام بزرگوں، بھائیوں، عزیز قابل قدر نوجوان ساتھیوں، پردے اندر بیٹھ کے خطبہ سماعت فرمانے والی معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں، پتوں کی شہر اور گرد و نواح تو دوسرے شہروں تو تشریف لانے والے معزز مہمانوں، میری دلی دعا ہے اللہ سبحانہ و تعالی ساڈی سب دی حاضری نو اپنی بارگاہ عالی اندر شرف قبولیت عطا فرمائے۔ ساڈا مل بیٹھنا، جمعہ ادا کرنا مولا کریم ساڈی بخشش اور نجات دا ذریعہ بنائے۔ تمام قسم دی حمد و ثنا، بڑائی، کبریائی، یکتائی اللہ سبحانہ و تعالی دی ذات اقدس واسطے، جس اللہ نے زمین بنائی، آسماں بنایا اور سارا جہاں بسائے۔ بے شمار درود و سلام سرور کونین، فخر دو عالم، محسن انسانیت جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اطہر واسطے۔ حضرات، حمد و ثنا اور ہدیہ درود و سلام تو بعد آج دے اس خطبہ جمعۃ المبارک اندر جس عنوان تے گفتگو کرن دا ارادہ ہے، وہ ایک عظیم ہستی، جس ہستی نو اللہ نے ہر گھر دی رونق تے بہار بنایا ہے، عظیم شخصیت اور عظیم ہستی جس نو اللہ نے کائنات اندر حسن اور روپ اور سنگھار دا مرکز تے محور بنایا۔ حضرات، اور رشتہ ماں جو بھی کائنات اندر آئے، انبیاء، اولیاء، صلحاء، اللہ نے اس شخصیت نو ساڑے دنیا تے آن دا ذریعہ بنایا۔ قرآن پاک نے ماں تے آن والے مشکل حالات، ماں تے آن والیاں تنگیاں، ماں تے آن والے مشکل مراحل دا تذکرہ فرمایا، اور جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم نے ماں دی عظمت اور ماں دی خدمت دے بارے بہت سارے مقامات ارشاد فرمایا، جس دی ایک جھلک اس حدیث چو ملتی ہے کہ ایک آن والا میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کول آیا، آ کے محبوب کبریا نے ایک سوال کر دے، آپ صلی اللہ علیہ وسلم کو مسئلہ دریافت کر دے۔ حضرات، سوال کیا ہے اور جواب کیا ہے؟ سائل نے رسول اکرم صلی اللہ علیہ وسلم دے کولو سوال کیتا ہے، کہندا اے اللہ دے محبوب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، آقا جی اس اللہ دی پوری زمین اتے آسمان دی چھت تلے بڑے بڑے رشتے آئے، بڑے بڑے تعلقات موجود نے، مگر آقا میں سوال کرنا چاہنا، من احق بحسن صحابتی، آقا جی دنیا دے اندر میری خدمت دا سب تو زیادہ حق کون رکھدا ہے؟ او کیڑی ہستی ہے، کیڑا رشتہ ہے
جی دی خدمت کرنا سب تو زیادہ حق بنتا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے محبوب نے جس ویلے سائل دا سوال سنیا کہ میری خدمتاں دا سب تو زیادہ حقدار کون ہے، اللہ اکبر کبیرہ، میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا اموں کا، بندیا سوال کرنے والے تیری ماں تیری خدمت دی زیادہ حقدار۔ اللہ اللہ اللہ۔ سائل نے پھر دوبارہ سوال کیتا ہے آقا جی اس تو بعد کون میری خدمت دا حقدار؟ آپ نے فرمایا اموں کا، تیری ماں۔ انہیں تیسری مرتبہ سوال کیتا، رحمت کائنات صلی اللہ علیہ وسلم، وہی دی زبان بولنے والا پیغمبر، اللہ اللہ اللہ، جی دی زبان چ نکلے جملے اللہ دا دین بن جاندا ہے، جی دی زبان چ نکلیاں گلاں اللہ دی شریعت بن جاندی ہے، اللہ اکبر کبیرہ۔ اس وہی دی زبان بولنے والے محبوب نے فرمایا تیری ماں تیری خدمت دی سب تو زیادہ حقدار، اللہ اکبر کبیرہ۔ سائل نے چوتھی بار سوال کر چڑھیا ہے آقا جی ثم ایون، اس بعد کون میری خدمت دا حقدار؟ میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا ابو کا، پھر تیری خدمت دا حقدار تیرا باپ ہے، اللہ اکبر کبیرہ۔ ہن ذرا انہاں دونوں رشتیاں دی گہرائی تے تھوڑا جا غور کرو کہ اللہ دے محبوب نے کس انداز اندر انہاں دی خدمات دا تذکرہ فرمایا، اللہ اکبر کبیرہ۔ لہن پہلے قرآن دیا سنو، مالک کائنات نے فرمایا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ، اے بندے تیرا رب تینوں وصیت کردا ہے، اللہ اکبر کبیرہ۔ مالک کائنات نے فرمایا اساں انسان نوں تقییداں کرنی ہے، اساں انسان نوں وصیتاں کیتیاں، اساں انسان نوں نصیحت کرنی ہے، اساں انسان نوں حکم دینے آ اپنے ماں باپ نال نیکی کرن دا حکم ارشاد فرمایا، اللہ اکبر کبیرہ۔ ہن ذرا توجہ فرمانا، اگے اللہ پاک نے تنگیاں تکلیفاں مشکلاں مادیاں بیان فرمائیاں، حملت امہ وہنن علی وہن وفصالہ فی عامین۔ جدو خدمت دا تذکرہ فرمایا، ماں تے باپ دوہاں دا تذکرہ فرمایا ہے، جدو لوگوں سیوا دا حکم فرمایا ہے، نیکی تے حسن سلوک دا حکم فرمایا، ماں تے باپ دوہاں دا تذکرہ فرمایا ہے، جدو اللہ پاک نے مشقتاں بیان کیتیاں تے ماں دیاں کیتیاں، جدو اللہ پاک نے اوکھے ویلے بیان فرمائے تے ماں دے بیائے، اللہ اللہ اللہ۔ مالک کبریاء نے فرمایا حملت امہ وہنن علی وہن، اللہ اکبر کبیرہ۔ مالک کبریاء نے لوگوں اپنے پیارے قرآن اندر بیان فرمایا حملت امہ وہنن علی وہن، پہلے بندیا کمزوریاں در کمزوریاں سہ کے اپنے پیٹ اندر تنو لاگ اٹھا کے پھر دی رہی، اللہ اکبر کبیرہ۔ یعنی لوگ اللہ پاک نے حمل دے مراحل دا تذکرہ فرمایا ہے، جدو ماں اپنے بچے نو شکم اندر لے کے اللہ اکبر کبیرہ پھر دی، انہاں 9 مہینے دیا مشقتاں دا تذکرہ فرمایا ہے، اللہ اللہ اللہ۔ پھر ماں دے جنم دا تذکرہ فرمائے کہ میں بچے نو تکلیف اندر جان پا کے تکلیف اللہ اکبر جنم دیتا ہے، حملت امہ وہنن علی وہن، کمزوریاں در کمزوریاں، کمزوریاں در کمزوریاں، اللہ اکبر کبیرہ۔ مسلمان ہے کسے ڈاکٹر دیاں رپورٹاں نہیں، یہ کسے لیڈی ڈاکٹر دیاں رپورٹاں نہیں، یہ اللہ پاک دے قرآن دیاں رپورٹاں نے، اللہ پاک دا قرآن تذکرے کر رہا ہے، اللہ اللہ اللہ، کہ جدو اے بچہ یا بیٹی اللہ اللہ ماں دے شکم اندر آئے اور پھر کیویں اینو ماں دے تے کمزوریاں آئیاں، کیوں بچے نو خوراک مل دیئے، اللہ ماں دے جسم چو خوراک نصیب کر دے، جویں جویں بچی اور بچے نو خوراک مل دیئے، غذا مل دیئے، اللہ اکبر کبیرہ۔ اے ماں دے شکم اندر پلنے والا بچی بچہ اے پروان چڑھ رہا ہے، اے بڑھدا جا رہے، اے دا جسم بڑھدا جا رہا ہے، اے دا وزن بڑھدا جا رہے، لیکن لوگوں دے برعکس ماں دے چہرے تے چھائیاں پہ گئیاں، ماں دا چہرہ ڈھڑکنا شروع ہو گیا ہے، یہ تذکرہ اللہ پاک دا قرآن کر رہا ہے، حملت امہ وہنن علی وہن وفصالہ فی عامین۔ پھر 2 سال تک لگاتار
जन्म तो बाद अपने बच्चे नूं दुध पिलांदी रही। ये कितनियां तंगियां ने, ये कितने कठिन मराहिल ने, कितने औखे वेले ने। अल्लाह अकबर कबीरा। ताते लोग अल्लाह दे महबूब ने 3 बार फरमाया तेरी खिदमत दा ज्यादा हकदार तेरी मां है, तेरी खिदमत दी ज्यादा हकदार तेरी मां है, तेरी खिदमत दी ज्यादा हकदार तेरी मां है। अल्लाह अल्लाह अल्लाह। लोगों जिनने दुख मान ले इस बच्चे दी खातर उठाए, दुनिया ते किसी ने दुख नहीं उठाए। अल्लाह अकबर कबीरा। अल्लाह पाक दे कुरान ने इंसाफ कीता है ना, नबी पाक दी जुबान ने इंसाफ कीता है ना। ओ बंदे दी खिदमत अंदर कोताहियां न कर बैठी, एदी खिदमत अंदर गफलत ना कर बैठी। अल्लाह अकबर कबीरा। हुण सुनो जरा, मालिके कायनात ने मां दे उन्हां वेलियां दा तज़किरा फरमाया जेड़ा मरहला ऐसा अजीम मरहला लोगो, ऐसा मुश्किल मरहला है। अल्लाह अकबर कबीरा। कितनियां मावां जड़ियां बच्चे दी जन्म दे मौके ते जिंदगी दी बाजी हार गईयां, हस्पताल अंदर तड़प तड़प के जान दे दी। अल्लाह अकबर कबीरा। ये बच्चे दी विलादत दा मामला कोई छोटा मामला नहीं, ये मामला कोई आसान मामला नहीं। कितनियां मावां अपनी जिंदगी दी बाजी हार गईयां, जिंदगी दी माला कट गई, जिंदगी दी डोरां कट गईयां। ताते लोग अल्लाह पाक दा कुरान कहंदा है अनिश्कुरली वली वालिदैक। ऐ बंदे मेरा शुक्रगुजार बन के रही, मैं तेनू मट्टी चो पैदा करके अशरफुल मखलूकात बनाया, मैं तेनू मट्टी चो पैदा करके सब तो सोना बनाया, मैं तेरा डिज़ाइन प्यारा बनाया, मैं तेरी टेक्निक प्यारी बनाई, मैं तेरा नक्शा सोना बनाया। अल्लाह अकबर कबीरा। ये मेरे बंदे वेखी मेरी बंदगी अंदर कोताही ना करी, मेरी इबादत अंदर गफलत ना करी। अल्लाह अल्लाह अल्लाह। और नाल अल्लाह पाक ने माँ बाप नू जोड़े है। अल्लाह पाक ने फरमाया वाली वालिदैक, मेरा भी शुक्रगुजार बन के रही, अपने माँ बाप का भी शुक्रगुजार बन के रही। मेरी इबादत तो मुख ना मोड़ी, अपने माँ बाप तो मुख ना मोड़ी, मेरी इबादत करदा रही, माँ बाप की खिदमत करदा रही। जो 15वें पारे अंदर गौर करोगे सूरह बनी इसराइल अंदर, उथे भी अल्लाह ने पहले अपनी इबादत का जिक्र फरमाया, फिर माँ बाप की इताअत और फरमा बरदारी का तज़किरा फरमाया। ये भी मुकाम कुरान पाक दा सुनो। अल्लाह अकबर कबीरा। मालिके कायनात दा कुरान दिल लगा के सुनो जरा। अल्लाह जुल जलाल ने फरमाया वक़ज़ा रब्बुका अल्ला ताबुदू इल्ला इय्या। ए बंदे तेरे रब ने फैसला कर छड़िया है। अल्लाह अल्लाह अल्लाह। ये कोई छोटा मोटा फैसला नहीं, ये दुनिया की किसी आम अदालत का फैसला नहीं। अल्लाह अकबर कबीरा। और लोगों दुनिया की अदालत का फैसला तेरे मुल्क का वजीर आजम भी ना मने, उन्होंने भी कोर्ट अंदर मुजरम बन के पेश होना पैंदा है, उन्होंने भी सजा याफ्ता लोगों की लिस्ट अंदर शामिल होना पैंदा है। ये दुनिया दी कोर्टां ने, ये दुनिया दी अदालतां ने जिहदे अंदर सेकंडां दी सजावां, लेकिन लोग अल्लाह दी अदालत दियां, अल्लाह पाक दी अदालत दी तौहीन दियां बड़ियां बड़ियां सजावां। मालिके कायनात ने फरमाया वक़ज़ा रब्बुका अल्ला ताबुदू इल्ला इय्या। तेरे खालिक दा फैसला है। फैसले दियां 2 शिक्कां ने। पहली शक्की है अल्लाह ताबुदू इल्ला इय्या। तेरे रब दा फैसला बंदे, तेरे रब दा फैसला है ओदी बंदगी अंदर किसे होर नू शरीक नहीं करना। इबादत करनी है तो बस अल्लाह दी, सजदा करना है तो सिर्फ अल्लाह नू करना है, सोरो पुकार करनी है तो सिर्फ अल्लाह दे सामने, मन्नत मनोतियां चढ़ावे नजरां न्याज़ां सिर्फ अल्लाह वहदहू ला शरीक दे नां दियां। अल्लाह अल्लाह अल्लाह। इबादत 3 किस्म दी है, जरा याद रखना। कितने किस्म की इबादत? एक है कौली इबादत, ज़बानी इबादत, विरद वजीफा जिक्र अस्कार, ये इबादत है। एदा हकदार कौन है? सिर्फ अल्लाह। और दूसरी इबादत माली इबादत है, देगा पकाना, चढ़ावे चढ़ाना, शबीला लगाना, छतरा बकरा ज़बा करना, हजरात सिरी पावे मुर्गे चिट्टे काले। एदा हकदार कौन है? सिर्फ अल्लाह अल्लाह अल्लाह। और तीसरी इबादत बदनी इबादत, रुकू करना, क़याम करना, सजदा करना, झुकना, एदा हकदार भी अल्लाह है। अल्लाह अल्लाह अल्लाह। इन्हां तीनों इबादत अंदर किसी होर नूं शरीक नहीं करना, क्योंकि लोग अल्लाह पाक दा हक है, अल्लाह पाक दा हक मखलूक नूं नहीं देना।
اسے واسطے میں عرض کرنا چاہنا اکھو اللہ ساریاں دا مشکل کشا قرآن کو لو پوچھ بندیاں اکو اللہ ساریاں دا مشکل کشا قرآن کو لو پوچھ بندیا روزی سب نو کر دایا تا قرآن کو لو پوچھ بندیا اللہ اکبر کبیرہ عقیدے دی بات چیڑی ہے جنورانو بھی اللہ خود پالدا چیڑی ہے جنورانو بھی اللہ خود پالدا کوئی بھی شریک نہیں اس دے کمال دا او روزی پتھر چی دندا جے پوچھا قرآن کو لو پوچھ بندیا ایک جملہ بڑے پیار والا ہے پیارے یوسف نو پائیاں نے سی خوہ وچ سٹیا علیہ السلام پیارے یوسف نو پائیاں نے سی خوہ وچ سٹیا حضرت یعقوب دا سی چین سارا لٹیا او خوہ کڈ کے تے کرے بادشاہ قرآن کو لو پوچھ بندیا اللہ تعبدو الا اے بندے عبادت کرنی ہے تے بس اللہ ذوالجلال دی کرنی ہے اللہ اللہ غیران دے نا دی سبیلہ نہ لائیں غیران دے نا دے بکرے چھترے زبان نہ کریں اللہ اللہ اے عبادت ہے عبادت دا حقدار صرف اللہ ذوالجلال ہے اور مسلمانوں اللہ دے فیصلے دی دوسری شک پہلی شک یہ کہ عبادت خالص اللہ دی کسے نو شریک نہیں کرنا اور نال اللہ پاک نے فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا او بندے بھی تیرے رب دائی فیصلہ ہے اپنے ماں باپ دی خدمت کر دیا رہنا ہے نیکی کر دیا رہنا ہے اللہ اکبر کبیرہ یاؤ لوگوں میں عرض کرنا چاہنا ہے ایک دن میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرما دینے من احب ان یمد لہو فی عمرہ وان یزاد لہو فی رزقہ فلیبر والدی ولیصل رحمہ آقا فرما دے تو اڑے جو جیڑا بندہ چاہندا ہے اللہ میری زندگی اندر برکتاں کر دے وے جیڑا بندہ چاہندا ہے اللہ میری عمر چ برکتاں فرما دے وے جیڑا بندہ چاہندا ہے اللہ میری روزی اندر برکتاں کر دے وے میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا آؤ لوگوں میں نسخہ سمجھا جاواں آؤ لوگوں میرے پاک نبی فرما دے میں نسخہ سمجھاواں فَلْيُبَرِّ وَالِدَيْهِ انہوں چاہیے کہ اپنے ماں پیاں نال نیکی کردا رہے انہوں چاہیے اپنے ماں باپ نال نیکی کرے آگرے اور نبی پاک نے فرمایا جیڑا بندہ اپنی روزی اندر برکتاں چاہندا ہے اپنی زندگی اندر برکتاں چاہندا ہے انہوں چاہیے رشتہ داراں نال بنا کے رکھے آگرے رشتہ داریاں ضائع نہ کرے آگرے توڑیا نہ کرے اپنے رشتہ داریاں نو بحال رکھے آگرے صلہ رحمی کرے آگرے رشتہ داری دے حقوق دا خیال کرے کرے اللہ اللہ اے دنیا دے جتنے بھی رشتے نے اور لوگوں اللہ ذوالجلال دی قسم ہے سب تو پیارا رشتہ اللہ نے ماں باپ دا بنایا ہے ماں باپ دے رشتے دیاں کائنات اندر حصہ کوئی نہیں لیکن لوگوں دے وچوں بھی میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے ماں دے رشتے تے زور دیتا ہے اللہ اکبر کبیرہ کیونکہ ماں نے دکھ بڑے اٹھائے ماں نے تکلیفاں بڑیاں اٹھائیاں ماں نے محنتاں بڑیاں کیتیاں ماں نے مشقتاں بڑیاں کیتیاں نے اولاد دی خاطر اللہ اکبر کبیرہ لو جناب توجہ فرمانا اللہ پاک دا قرآن سناواں ایک بی بی ہے اللہ جتنے حج عمرے کر کے آئے اللہ انہاں دے حج عمرے قبول فرما اللہ جڑی اکھیاں ترس رہیاں نے میرے مولا انہاں دی پیاس بھی بجھا دے سبحان اللہ حضرات سننا ذرا جدو بندہ بیت اللہ دا طواف کردا ہے جدو بندہ اللہ دے کعبے دے چکر لاندا ہے بیت اللہ دے 7 چکر لان تو بعد نفل پڑھدا ہے پھر صفا مروہ ول جاندا ہے جیدا تذکرہ اللہ پاک دا قرآن کردا ہے ان الصفا والمروہ من شعائر اللہ ان الصفا والمروہ من شعائر اللہ
جدو بندہ صفا مروہ ول جاندا ہے صفا دی چوٹی تے کھڑا ہو کے انج بیت اللہ ول منہ کر لیندا ہے میرے پاک نبی نے فرمایا ہن بیت اللہ دے ول منہ کر کے دعاواں کرو جو دل وچ آئے دعاواں کرو اپنے واسطے عزیزاں دے واسطے دعاواں کرو پھر بندہ مروہ تے جاندا ہے مروہ دیاں پہاڑیاں تے چڑھ کے مروہ دی چوٹی تے چڑھ کے انج خانے کعبے ول منہ کر کے بندہ دعا کردا ہے اللہ اکبر کبیرہ اور لوگوں اسی تسی نہیں کردے آمنہ دلال بھی کریا کردے سن اللہ اکبر کبیرہ کدے سوچیا یہ صفا مروہ دیاں دوڑاں اے دا معنی کیے یہ صفا مروہ دی سائی اے دا پس منظر کیے او یا مسلمانہ تنو سمجھا جاواں اے صفا تے مروہ دا درمیانی فاصلہ اے او جگہ جتھے ایک ماں پتر دی پیاس لے کے دوڑی سی ایک ماں دوڑی سی انہوں بچے دا تڑپڑا ماں کو ویکھیا نہیں سی جاندہ اپنے لال دیاں پیاساں ماں تو ویکھیا نہیں سن جاندیاں اپنے بچے دا رونا ماں تو سنیا نہیں سی جاندہ اپنے لال دیاں بے قراریاں ماں تو ویکھیا نہیں سی جاندیاں کدے صفاتے جاندی ہے کدے مروہ ول دوڑ جاندی کوئی قافلہ نظر آ جائے کوئی پانی دا کنواں نظر آ جائے کوئی جاندار رائی نظر آئے میں پتر واسطے ایک پیالہ پانی دے لے کے آواں اللہ اکبر کبیرہ لیکن لوگ اللہ پاک دا قرآن سنو ان الصفا والمروة من شائر اللہ اتفاق ایسا ہے اللہ دے کعبے دا ذکر چھڑ گیا او مناظر اکھیاں دے سامنے آئے میرے سامنے میرے بھائی سجاد حجرے تو تشریف لے آئے ایک مرتبہ صفا مروہ دی سائی اندر میرے ساتھی ایک مرتبہ میرے بھائی ارشاد ظہیر اور انہاں دی والدہ صفا مروہ دے سائی اندر میرے ساتھی میں دعا کرنا مولا ہے نا سارے نصیب کر دے آمین تے کہہ دیو نہ جانا میں چلا جاواں گا میں تے ہر ویلے تیار رہنا یا اللہ جدو تیرے والو بلاوا ہوئے میں تیار اللہ دی قسمیں بندہ رجدہ ہی نہیں جے دل وچ کچھ چاہت ہوئے تھا 100 بار بھی چلا جائے دل نہیں رجدہ دل نہیں پردہ اللہ نے محبت اتنی رکھی ہے اللہ نے کشش اتنی رکھی ہے اللہ نے پیار نہ رکھیا ہے سبحان اللہ ایک بی بی داڑھی لوگوں توجہ فرماؤ ذرا ایک اللہ والا پکار اٹھے آئے کبھی اس سمت جاتی تھی کبھی اس سمت جاتی تھی خیال آ جاتا بیٹے کا تو واپس لوٹ آتی تھی اللہ بہت ڈھونڈا مگر نہ کچھ پانی کے آثار نظر آئے جدھر اٹھتی نظر جھلسے ہوئے ٹیلے ٹیلے نظر آئے اللہ اکبر کبیرہ حضرات توجہ فرمانا کی ویکھے آئے اللہ اکبر کبیرہ سنی آواز ننے کے بلکنے اور رونے کی سنی آواز ننے کے بلکنے اور رونے کی تڑپ گئی لو گھڑی آ گئی اب جان کھونے کی اللہ اکبر کبیرہ حضرات توجہ فرمانا ذرا جدو ویکھیا پتر ہڈیاں رگڑ رہے آئے جدو ویکھیا میرے بیٹے دا گلا بیٹھ گیا ہے ہن تے رون دی آوازاں بھی بڑی مشکل نکل دیاں نے ماں لوگوں کم گئی ماں دا کلیجہ کم گیا ہے اوتھے اللہ پاک نال کالا ملا لیاں اکھیاں چانسو آ گئے عرشاں والے ربا میرا خامد ابراہیم پردیساں نو گیا ہے اے عرشاں والے ربا میرا خامد تیرے دین دے ہو کے دین واسطے گیا ہے میرا خامد میرا پیارا ابراہیم اللہ تیری دین دے آوازے بلند کرن واسطے گیا تیری توحید دا نکارہ بجان گیا ہے اللہ پردیس اندر میرا پتر چھڑ چلے آئی اللہ عرشاں والے ربا میرا پتر چھڑ چلے آئی سنی آواز ننے کے بلکنے اور رونے کی تڑپ گئی کہ گھڑی آ گئی اب جان کھونے کی اللہ اکبر کبیرہ دوڑیاں آ رہی ہیں ہائے صدقے جاواں میرے پتر اسماعیلہ کی بن گیا ہے میں صدقے جاواں میرے بچے کی بن گیا ہے قریب آئیں تو پر کھولے جبریل کو پایا اللہ نے فوری اپنی بندی دیاں دعاواں پتر دے حق اندر قبول کر لیا فوری اللہ نے اپنی پیاری نیک بندی دیاں دعاواں اپنے بیٹے دے حق اندر قبول کر لیا اللہ قریب آئیں تو پر کھولے جناب جبریل کو پایا انگوٹھا چوستے سائے میں اسماعیل کو پایا جہاں پر ایڑیاں رگڑی تھی
بچے لیں بنا چاری، وہاں پر آب سرد و شیریں کا ہوا چشمہ جاری، وہاں پر آب سرد و شیریں کا ہوا چشمہ جاری۔ اللہ اللہ اللہ، جدو آ کے ویکھے پتر دے پیراں کولو پانی دا چشمہ پھٹیا ہے، آ کے چھوٹیاں چھوٹیاں کینکریاں تے روڑ کٹھے کر دیاں، وٹ بنی بنا دیاں، نالے عبرانی زبان بول دیاں، محبت پیار نال ہونٹاں تے مسکراہٹ آ گئی، کہہ لگیاں زمزم زمزم وے پانیاں تھم تھم۔ اللہ اللہ اللہ، نالے چوڑیاں پر پر کے پتر دے ہونٹاں تے لاں دیاں نے، نالے وٹ بنیاں بنا دیاں نے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات میں عرض کرنا چاہنا، ایک ماں دوڑی، اللہ پاک نو ماں دیاں دوڑاں اتنیاں پسند آئیاں، اللہ پاک نے قدرت دے کاغذاں تے فیصلہ کر چھڑیا ہے، اے میری بندی ہاجرہ، جنہ راواں تے تو اپنے پتر واسطے پانی لب دی پھرنی ہے، اے تیریاں بے قراری دیاں دوڑاں سنینیاں پسند آئیاں، اے حج عمرے دا میں حصہ بنا چھڑیا ہے، اے تے آ کے دنیا دوڑیا کرے گی، جتھوں تو پانی لبنی ہے دنیا جنت لبیا کرے گی، جتھوں تو پانی تلاش کرنی ہے ایتھوں دنیا جنت تلاش کرے گی۔ اور لوگو، اے زمزم دا کھوہ ایک ماں دی دعا دا نتیجہ ہے، اے زمزم دا کنواں ایک ماں دی دعا دا نتیجہ ہے۔ میں تے ہن تک اے ویکھے جدوں کوئی عظیم بندہ سامنے آندا ہے، اس عظیم دی عظمت دے پیچھے کسے ماں دی دعا نظر آئی ہے، اس عظیم انسان دی، ہر عظیم انسان دی لوگوں پیچھے ماں دیاں دعاواں نظر آئیاں نے۔ آؤ ماں دیاں دعاواں تار دیندیاں، تے جے کسی بد نصیب نو بد دعا لگ جائے ماں دیاں بد دعاواں مار دیندیاں نے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات توجہ فرماؤ ذرا، امام بخاری رحمت اللہ تعالی علیہ، جنہاں دا پورا نام محمد بن اسماعیل بخاری رحمت اللہ علیہ، اللہ اکبر کبیرہ، بچپن دے اندر اکھیاں دا نور چلا گیا، اکھیاں دی بینائی چلی گئی، اکھاں تو نبی نے ہو گئے، ماں بڑی نیک تے صالحہ ہے، ماں بڑی پارسا تے نیک تے صالحہ ہے، رو رو کے اللہ کو دعاواں کر دیاں نے، اللہ سونیا میرے پتر دی اکھیاں دا نور دے دے، اے میرے مولا میرے بچے دی اکھیاں دی بینائی دے دے، اللہ میں اپنے بیٹے تیرے نبی دی حدیث دا خادم بنا دیاں گی، اللہ میں اپنے پتر نو تیرے پیغمبر دی حدیث دا خادم بناواں گی، اللہ دی اکھاں دا نور دے دے۔ اللہ اکبر کبیرہ۔ اور لوگے بیوہ ماں بیوہ مائے نا پتر دے واسطے دعاواں کر رہی ہے، نیک بڑی پارسا بڑی ہے، دعاواں کر دیاں نے۔ ایک رات دعا کردیاں نیند آ گئی، رات ستے جناب خلیل علیہ السلام نال اللہ پاک نے انہاں دا دیدار، انہاں دی زیارت نصیب فرمائی۔ اللہ دے پیارے خلیل فرما دے نے، نی اللہ دی نیک بندی نہ رویا گر، کیوں رو رو حال ویران کیتی جانی ہے۔ کہنے لگی اللہ والے میں کیویں نہ رواں، میرے پتر دی اکھیاں دا نور چلا گیا، میرا بچہ نبینہ ہو گیا، در بدر دے تکے کھائے گا، کتے بازاراں راواں ٹھوکراں کھاندا پھرے گا، میں دعا کرنی ہے اللہ میرے پتر دی اکھیاں دی بینائی دے دے۔ اللہ دے پیارے خلیل خواب اندر فرما دے نے، اللہ دی نیک بندی نہ رویا گر، تیرا رونا منیا گیا، تیرے ہنجو اللہ پاک نے قبول کر لے، اللہ پاک نے تیرے نبی نے پتر نو بینا گر چھڑیا ہے۔ صبح ہو کے اٹھیاں بیدار ہوئیاں، اپنے بیٹے نو جگان واسطے آئی، اپنے لال نو جگان واسطے آئی۔ حضرات جنہوں پتر نو جگایا، نام لے لے کے محمد کہہ کے بلایا، اللہ اکبر کبیرہ، پتر جاگیا، بیٹے نے ماں منہ تو کپڑا لایا ہے، بیٹا اپنی امی وال ویکھ رہا ہے، ماں بیٹے وال ویکھ رہی ہے۔ کی سمجھتے ہو ماں دی دعا نو؟ ماں دی دعا تار دین دیئے، طوفان پریشانیاں ٹل جان دیاں۔ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے میں اتنی فرمایا، اے لوگو اگر چاہتے اللہ روزی چ برکتاں کر دے وے، اللہ زندگی چ برکتاں کر دے وے، پھر ماں باپ نیکی کرے آ کرو اور لوگو صلہ رحمی کرے آ کرو۔ دنیا کائنات اندر ماں تو بڑھ کے رشتہ ہی کوئی نہیں۔ تاں میں پیار نال کہنا چاہنا کہ عظمتاں کی سناواں ماں دیا، عظمتاں کی سناواں ماں دیاں، اوے تار دیندیاں جے دعاواں ماں دیاں، تار دیندیاں نے دعاواں ماں دیاں، عظمتاں کی سناواں۔ حضرات سنو، ماں دیاں دعاواں چ اللہ نے او رحمتاں رکھیاں نے جیڑیاں تیرے میرے وہم و گمان تو بھی بالا تر نے۔ اللہ اکبر کبیرہ، اللہ اکبر کبیرہ۔
مینوں وہ لفظ اپنی ماں دے یاد نے جدو سینے کعبہ اندر بیت اللہ دا طواف کرا رہا سا، ماں نے دعا کیتی سی پتر سانو ایتھے لے آندا ہی اللہ تینوں بار بار لے آئے۔ لوگ حیران ہوندے نے، لوگ حیران ہوندے سی فیکٹریاں دے مالک، اسی ملہ دے مالک اتنی بار نہیں گئے جتنی بار ایک خطیب ہو کے چلا گیا۔ حضرات تانوں سمجھ کی آنی، مینوں آپ نہیں سمجھ آئی، اے ماں دی دعا ہے اللہ دی رحمت ہے، ماں دی دعا اللہ دی رحمت ہے۔ اللہ نے مکہ مکرمہ اندر اپنے دین دا پرچار کرن دا موقع بخشیا، اللہ نے مدینہ الرسول اندر اپنے محبوب دے فرمان سنان دا موقع بخشیا، اللہ نے میدان بدر اندر اپنا قرآن سنان دی توفیق عطا فرمائی۔ حضرات ماں دی دعا لے کے تے ویکھو ذرا، او دے اندر وہ تاثیر نظر آئے گی جو دنیا کائنات دی کسے دعا چ بھی تاثیر نظر نہیں آئے گی۔ حضرات میں عرض کر رہا عظمتاں کی سناواں ماں دیاں، بھئی تار دندیاں نے دعاواں ماں دیاں۔ حضرات وجہ فرمانا ذرا، لال پیارا جب تائیں کرنیا جامدہ، لال پیارا جب تائیں کر نہیں آ جامدہ، رین بوہے تے نگاواں ماں دیاں، بھئی رین بوہے تے نگاواں ماں دیاں۔ اللہ اللہ اللہ، رو پے پیارے نبی محمد مصطفیٰ، رو پے پیارے نبی محمد مصطفیٰ، او یاد جد آیاں جدائیاں ماں دیاں، یاد جد آیاں وفاواں ماں دیاں۔ میرے محبوب صلی اللہ علیہ وسلم مکے تو مدینے دا درمیانی فاصلہ طے فرما رہے، چل دیا چھوٹی جی بستی آئی جدا نام ابوا۔ اس ابوا بستی دا قبرستان رستے دے بالکل قریب، پرانا رستہ، پرانے رستے دی بات کرے ہن تے نویں نویں رستے بن گئے۔ اللہ اللہ اللہ، اس دور دی بات لوگو، میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم آ رہے نے، آنیا نبی پاک نے ویکھیا ایک پرانی قبر نظر آئی، آپ نے فرمایا ساتھیو رک جاؤ میرے سفر دیو، ساتھیو رک جاؤ۔ آپ قبرستان اندر چلے گئے، ایک پرانی جی قبر تے جا کے نبی پاک نے رونا شروع کیتا ہے، آپ دی اکھیاں چوں آنسواں دی چڑیاں لگیاں، اتنا روئے نبی پاک صلی اللہ علیہ وسلم۔ راوی بیان کردا ہے فبکا رسول اللہ صلی اللہ علیہ وسلم وابکا من حولہ وابکا من حولہ، آپ صلی اللہ علیہ وسلم بڑے درداں نال روئے، ہچکیاں بج گیاں رسول پاک صلی اللہ علیہ وسلم دیاں، آپ دی اکھیاں چانسواں دیاں لڑیاں جاری۔ اللہ اللہ اللہ، اے رحمت دے آنسو، رحمت دے موتی نبی پاک دی اکھیاں چوں گر رہے نے، آپ صلی اللہ علیہ وسلم دے ہونٹاں تے کپ کپی دا عالم، آپ زارو قطار روئی جا رہے، اتنے درد نہ روئے۔ اللہ اللہ اللہ، میرے محبوب دے رونے نے صحابہ نوروا چھڑے آئے، محبوب دے پروانے نبی پاک نوے کے رون لگ پے، لیکن لوگوں کسی نے سمجھ نہیں آئی اللہ دے محبوب کنوں یاد کر کے رو رہے، ایک ہی دی ٹھہری تے رو رہے۔ اللہ اکبر کبیرہ، جدو نبی پاک نے اکھیاں صاف کی دیاں، ایک پیار کرنے والا اگے بڑھ کے عرض کردا ہے آقا جی ایک کی دی قبر ہے، ایک کی دی یاداں جو تازہ ہو گئیاں، اج کی دے پیار نے تڑپا چھڑے آئے۔ آپ صلی اللہ علیہ وسلم دی اکھیاں پھر آنسواں نال بھر گئیاں، آپ دی آواز پر آئی ہے، آپ نے فرمایا تانوں تے پتہ نہیں چلیا 6 سالاں دا محمد چھڑ کے جان والی اے میری ماں آمنہ ستی ہے۔ 6 سال دا سمے مدینے تو مکے جا رہے ساں، میری اماں نو بخار ہو گیا سی، بڑے جتن کیتے، بڑے علاج معالجے کیتے، مگر موت نے میں محمد دی اماں کھو لئی۔ اے وہ جگہ ہے جتھے ابوا دیاں بدواں نے قبر بڑھائی، میری اماں جان نو دفن کیتا۔ 6 سال دی عمر لوگوں میرے محبوب دی، کتنی عمر ہوندی 6 سال دی؟ اللہ اللہ، میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے لوگوں 6 سالاں دی عمر آپ نے معصوم دی اکھیاں نال اپنی اماں نو دفن ہوندیاں ویکھیا ہے۔ اللہ اللہ اللہ، آپ ایک سیر تے کھڑے روئی جا رہے نے، لوگ میرے نبی دی اماں نو دفن کر رہے نے۔ اللہ اکبر کبیرہ، لو جی مٹیاں پہ گئیاں،
قیامت تک واسطے ماں دا چہرہ چھپ گیا. اللہ اللہ بی بی ام مومن اگے بڑھ دیاں نے, اگے بڑھ کے میرے نبی دا ہاتھ پکڑ دیاں نے, چل وے سونے محمد چلیے. ماں اللہ کو چلی گئی. اللہ اکبر کبیرہ. حضرات گرامی رشتہ اللہ پاک نے ایسا بنائے, اللہ اکبر کبیرہ, جی دے اندر اللہ نے کائنات دی ممتا رکھی ہے. دو ہی تے کائنات اندر میمہ محبت پریاں میمہ, ایک محمد دی میم ہے جی دے اندر اللہ پاک نے امت دا پیار کیا ہے, ایک ماں دی میم ہے جی دے اندر اللہ پاک نے اولاد دی ممتا رکھی ہے. اللہ اکبر کبیرہ. نہ دنیا اندر ماں دی میم دا کوئی ثانی, نہ کائنات اندر محمد دی میم دا کوئی ثانی. محمد دی میم بھی اعلیٰ, ماں دی میم بھی اعلیٰ. ماں دی میم اندر اولاد دا پیار ہے, محمد دی میم اندر پوری دنیا دا پیار ہے. حضرات ایک دن میرے محبوب نے فرمایا لوگوں ایک وقت آئے گا, ایک وقت آئے گا یمن دے علاقے چ کو بندہ آئے گا, او دے چہرے تے کچھ فل بحری دے نشان بھی واضح ہون گے. یا رسول اللہ کی خوبی ہو دی. آپ نے فرمایا یمن دے علاقے چ کرن بستی چ رہن والا ایک فوجی دستے دنال آئے گا, ایک فوجی دستے دنال آئے گا. جنوں اتفاق ہو جائے ملنے دا, انہوں چاہیے دا انہوں سلام کوے تے او دے کولو دعا کرائے. او دے کولو وہ کون ہے؟ وہ اویس کرنی ہے. فرمایا ماں دی خدمت اندر مصروف رہندے, ماں دی خدمت نے نا کو نو مصروف کر چھڑے آئے. اللہ دے کعبے دا حج کرنے واسطے نہیں آ سکدا, میں محمد دے کول کلمہ پڑھنے واسطے نہیں آ سکدا. اللہ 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 او دوروں بیٹھا ہی اللہ پاک نو سونا لگدا ہے, او ماں دی خدمتاں کردا ہے, اپنی ماں نو روٹی کھلاندا ہے, اپنی ماں نو پانی پلاندا ہے, اپنی ماں نو ایک جگہ تو دوسری جگہ لے کے جاندا ہے. او دی ماں بیچاری چل نہیں سکدی, او دی ماں بیچاری ٹر نہیں سکدی, او دی ماں آپ کھانا کھا نہیں سکدی. اللہ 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 میرے پاک نبی فرماتے نے وہ ماں دی خدمت کرنے والا ہے. ماں دی خدمت کرن دی وجہ تو اللہ پاک نے نو مستجاب الدعوات بنا چھڑے آئے. اللہ اس بندے دیاں دعاواں قبول کر لیندے نے. آپ نے فرمایا اگر ملاقات ہو جائے تو کلو دعا کرانا. اللہ اکبر کبیرہ. جناب فاروق اعظم دے دور اندر آئے رضی اللہ تعالیٰ عنہ, جناب عمر فاروق دے دور اندر آئے نا رضی اللہ تعالیٰ عنہ. جدو یمن دے لوگ جناب عمر فاروق ملنے واسطے آئے, کہندے حضرت جی اسی امیر المومنین دی زیارت کرنے واسطے آئے ہیں. اللہ کتھوں آئے ہو؟ کہندے جی یمن دے علاقے چ بستی کرن نامی اتھوں آئے. کرن دا نام سنیا میرا عمر تڑپ گیا. کرن کرن چو آئے ہو؟ جی جی اسی کرن دے علاقے دے ہیں. یارو تھے کو اویس نام دا بندہ, انہوں نے کہا جی بالکل موجود ہے, ساڑھے نال آیا ہے, ساڑھے قافلے دا ساتھی ہے, ساڑھے قافلے دا رواں, ساڑھے قافلے دا ساتھی ہے. اللہ اللہ اللہ. جناب عمر فاروق کھڑے ہو گئے, کہنے لگے تسی میری زیارتاں پہ کر دے ہو, تسی میری ملاقاتاں کرنے واسطے آئے ہو, اور انج کرو نہ باقی گلاں بعد اندر کران گے, میرے نال چلو میں اویس کرنی دی زیارت کرنی جانا, اس اویس کرنی نال ملاقات کرنی جانا جڑا ماں دیاں خدمتاں کر کر کے انہاں اللہ پاک دے قریب ہو گیا ہے. اللہ ذوالجلال اپنے بندے دیاں دعاواں رد نہیں کر دے, اللہ اپنے بندے دیاں دعاواں قبول کر لیندے. اللہ اکبر کبیرہ. حضرات توجہ فرماؤ ذرا, میں اتنی گلی گلی کہندا پھردا کہ لوگوں ماں جئی جاگتے بہار کوئی نہ, لوگوں ماں جئی جاگتے بہار کوئی نہ, ماں دے پیار جہا کسے دا پیار کوئی نہ. اللہ اکبر کبیرہ. اور سنو تے صحیح نظرہ, سنو تے صحیح نا, امام رازی رحمت اللہ تعالی علیہ نے ایک تفسیر لکھی ہے, او دا نام نے رکھے تفسیر کبیر. تفسیر کبیر اندر انہوں نے ایک واقعہ لے آندا, کہنے لگے لوگو جناب سیدنا موسیٰ علیہ السلام ایک دن اپنے خالق نو عرضاں کر دینے, اللہ جی جنت اندر میرا گوانڈی کون بڑھے گا, اللہ سونے جنت اندر میرا قریبی کون ہوئے گا, اللہ سونے میں دنیا اندر ہو دی زیارت کرنی جانا. اللہ اللہ اللہ. اللہ پاک نے فرمایا جا میرے بندے فلانے بازار اندر جڑا کسائی گوشت پیا ویچ دا ہے نا, او بندے نو جا کے ویکھ لے, او بندہ میں جنت اندر تیرا گوانڈی بنا دینا ہے, اونوں تیرا پڑوس عطا کر دینا ہے. اللہ اکبر کبیرہ. جناب کلیم علیہ السلام آئے نا, صبح تو لے کے کتنی دیر تک او دی حرکات و سکنات, او دی اداواں, او دا لین دن دیکھ دے رہے. اے دے اندر خوبی کی ہے کہ اللہ نے میرا گوانڈی بنانے, اے دے اندر کمال کی ہے, اے دے اندر خوبیاں کیڑیاں نے. اللہ اللہ اللہ. گل کوئی سمجھ نہیں آئی. اے جدو شام نو گھر جان
کھان لگا گوشت ویچے آئے یہ دے مگر مگر اللہ دے کلیم جا رہے اللہ اکبر کبیرہ جدو دروازے قریب پہنچے نا کہنے لگو بیلیا گال سنی میں مسافرت دوروں آیا میں تیرا مہمان بننا چاہنا میں تیری مہمانی اندر رہنا چاہنا کہنے لگے جی آؤ جی صدقے کوئی بڑی بات نہیں کھانا حاضر بسرا حاضر چارپائی حاضر آؤ آؤ تشریف لے آؤ نا اللہ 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 انہیں جدو کار پہنچے سب تو پہلا کی عمل کیتا ہے جان دے اپنی ماں نو پانی پلائے پھر جلدی جلدی کھانا تیار کرنا شروع کیتا ہے اللہ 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 شور بے اندر نرم نرم لکمے بھگو کے سرید بنا کے اپنی ماں دے منہ اندر لکمے پارے آئے اللہ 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 جدو ماں نے کھانا کھا لیا ماں دے ہونٹاں تے حرکت نظر آئی ہے نا اللہ دے کلیم فرما دے نے بیلیا تو تے ماں دے کول بیٹھا سے اللہ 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 تو تے سندا سے تیری ماں دی زبان چو جملے کی نکل دے نے تیری ماں دی زبان چو گلنا کی نکل دیا نے یار میں انہوں بھی سمجھا تیری ماں کی پڑھ رہی ہے اللہ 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 کہتے پڑھنا کیے جدو میں ماں دی خدمت کرنا جدو میں اپنی ماں دی سیوا کرنا میری ماں دے کلیجہ ٹھر جاندے میری ماں میرے واسطے اے دعا جو پہلی بار نہیں کر رہی کئی بار کے بھی میری اماں دعا کر دیے اللہ اس میرے پتر نو اپنے کلیم دا ساتھی بنا دیں جنت اندر پڑوس عطا کر دیں اللہ اللہ میں کن لایا میری ماں دعا کر رہی سی اللہ اس میرے پتر نو اپنے نبی موسیٰ علیہ السلام دا گوانڈی بنا دیں کہنے لگے جڑے موسیٰ دیاں دعاواں تیری ماں پی کر دیا جو موسیٰ تیرے کول ہی بیٹھا ہے او میں ہی موسیٰ اللہ دا نبی اللہ دے احکام سنان والا اے لوگو ماں دی دعا نو معمولی نہ سمجھو ماں دی دعا نو معمولی نہ سمجھو ایک بیٹا ماں کول بیٹھا ہے اکھیاں چانسو آگئے کہندا ماں تو تے ساڑھے واسطے دعا کرنی ہے تے جنہ دیاں ماما مر گیاں انہاں واسطے دعا کون کر دے ماں نے ٹھنڈا سا پریا ماں کہندی بچیا نیرہ سک جان دریا سک جان مگر ریت چو نمی نہیں جاندی ریت اندر نمی باقی رہندی دسنا چاندی ہے اور بچے ماما مر بھی جانتے ماما دیاں دعاواں دا سر جاری رہندے ماں کوئی محدود دعا کر کے جاندی ہے ماں تے پتران واسطے تیاں واسطے لمحیاں ہی دعاواں کر کے جاندی ہے پوری زندگی دیاں دعاواں کر کے جاندی ہے ماما ٹر جاندی ہے ماما دیاں دعاواں دا سر نہیں جاندا اللہ اکبر کبیرہ حضرات توجہ فرمان دے جاؤ ذرا میرے پاؤ پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم دا اور لوگوں میرے پیارے نبی دا تربیت یافتہ صحابی عبداللہ بن عمر بیت اللہ دا طواف کر رہے نے اللہ اکبر کبیرہ اللہ دے کعبے دا طواف کر رہے نے او 12 طواف دیاں او سمیں طواف دے میں کی بیان کر سکنا مسلمان ذرا غور کرنا جدوں یاد کعبے دی آندی ہے دل میرا ڈب ڈب جاندا ہے اگ ہجر فراق جل جل کے میں نو رہ کے تڑپاندا ہے پاویں کھڑا ہوں پاکستان اندر پر او تھاواں سب نے تیال اندر کیویں شمے آن بیان اندر میرا لولو ٹھردا جاندا ہے جدو یاد کعبے دی آندی ہے اللہ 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 ایک جملہ بڑے پیار والا ہے جتھے وانگ دیوانے پج پج کے کر رب دا تکیا رج رج کے تکے کھا کھا کے نل بچ بچ کے بڑا لطف طواف چیوندا ہے اللہ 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 جناب عبداللہ بن عمر طواف کر رہے نے طواف کر دیا کی ویکھے آئے ایک نوجوان گرمی دا موسم دوپہر دا ویلا اپنی اماں ہڈیاں دا ٹانچا بنی اپنے کندھے تے سوار کیتا ہے حضرت عبداللہ بن عمر نو روک لیندہ ہے کہندہ حضرت جی کو مسئلہ سمجھا کے جاؤ اللہ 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 آپ ویکھ دیو کنی گرمی پہ رہی ہے آپ ویکھ دیو نا میں پسینوں پسینی ہو گیا اللہ اکبر کبیرہ اے میرے کندھے تے میری بڈھی ماں ہے ہڈیاں دا ٹانچا بنی چل نہیں سکتی اے بیچاری ٹر نہیں سکتی حجر اسود نو بوسا دے نہیں سکتی زمزم دا پانی پی نہیں سکتی حضرت میں اپنی ماں نو طواف کرا رہے ہیں پھر صفا مروہ دی سائی کراواں گا میں سوال کرنا چاہنا کیا اس جمن والی ماں دا میں حق ادا کر چھڑے آئے کیا یہ حق جو میرے ذمے سن اج پورے ہو گئے جناب عبداللہ بن عمر تڑپ گئے اوہ اللہ دے بندے کنج دیاں پوڑیاں گلنا کرنا ہے کدے نہ جمن والیاں ماما دے بھی حق ادا ہوئے
تو ایک عمرہ کرا کے حج کرا کے سمجھنا ہے حق ادا ہو گیا جی آپ میرے کو پوچھنا چاہنا ہے جدو تو پیدا ہویا سے تو جمعیا سے تیرے جنم تے جدو تیری ماں دی جان اللہ اللہ جدو تیری ماں نو اپنی قبر نظر آ رہی سی جدو تیری ماں نو اپنی موت دا دروازہ نظر آ رہا سی اس ویلے تینوں جھڑیا ہے نا جڑا ٹھنڈا ہوکا تیری ماں نے بھریا ہے اوے اللہ دے بندے حالے تے او دا بھی مول نہیں ہے مڑیا تو کیڑے حق دیاں گلاں کرنا ہے قرآن تے پڑھ کے دیکھو قرآن کی کہندا ہے حملت وحنن علی وحن وفصال فی عامین ایتھے اللہ پاک نے ماں دیاں کمزوریاں بیان کیتیاں ماں دے چہرے دیاں چھائیاں ماں دے چہرے تے لوگ حسن مندہ پہ گیا ہے ماند پہ گیا ہے ماں دے چہرے تے چھائیاں پہ گیاں ایتھے اونا کمزوریاں دا اللہ ذکر کر رہے نے اور دوسرا مقام سنو تھے اللہ پاک نے فرمایا حملت کرہن ووضعت کرہا جڑے جوان شادی شدہ بیوی بچیاں والے انہاں دے واسطے اس عنوان نو سمجھنا بڑا آسان ہے جدوں تیرے گھر بچے دی ولادت دا ٹائم ہوندا ہے او بندیا اپنی بیوی نو مچھی وانگ تڑپ دیا ویکھنے دو کڑیاں واسطے سوچا چ گم ہو جایا کر جی میں اج میری گھر والی میری بیوی بچے دی ولادت دے موقع تے تڑپ رہی ہے اللہ اللہ ایک وقت سے میری ماں بھی میری خاطر انجی تڑپی سی تینوں تے تیری ساری گالی سمجھ آ جائے کہ ایک تیری ماں بھی تیری خاطر تڑپی سی اللہ اکبر کبیرہ او ماں دا تڑپنا یاد رکھیا کر او ماں دا رونا یاد رکھیا کر او ماں دے آنسو یاد رکھیا کر او ماں دیاں بے چینیاں یاد رکھیا کر او ماں دیاں بے تابیاں یاد رکھیا کر او ماں دیاں بے قراریاں یاد رکھیا کر اللہ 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 او اوکے ویلے ماں دے اپنی یاد رکھیا کر حضرات گرامی ویکھو نا جدو ماں دا بچہ جوان ہو جاندہ ہے پہلے ایدہ پیٹ اندر لے کے پھری پھر جنم دیاں تکلیفاں پھر جناب 2 سال دودھ پلایا پھر اینو انگلی پکڑ کے ٹرنا سکھایا کہتے ہونٹاں تے ہاتھ اللہ اللہ کے انو مسکرانا سکھان دیئے انو ہسنا سکھان دی پھر گلاں باتاں کرنیاں سکھان دی پھر انگلی پکڑا کے ویڑے اندر ٹرنا سکھان دیئے اللہ او کوئی ایک مرحلہ گزری ہے ماں کوئی ایک مرحلے چو گزر کے ماں بنی ہے اللہ اکبر کبیرہ حضرات توجہ میرے ول فرماؤ ذرا بڑے بڑے کٹھن مراحل چو اے ماں گزر کس منزل تے پہنچی ایویں نہیں دے قدمچ اللہ نے جنت دے دروازے رکھ چڑے یہ قدمہ چ جنت دے دروازے رکھے گئے خدمت کرو جنت دا داخلہ آسان ہو جائے سنیے ذرا مال کے کبریا نے تھے لوگوں ماں دیاں تنگیاں دا تذکرہ ماں دیاں تکلیفاں دے تذکرے فرمائے اللہ اللہ ویکھو نا دوست ہے ایک کدو خیر خواہ بنے جدو دوستی لگی ہے پہنا پرانے کدو خیر خواہ بنے جدو دنیا تے آئے ایک ماں و مائیں جدو بچی بچہ پیدا بھی نہیں سی ہویا ماں تے ادو بھی ساڑی خیر خواہ سی تسی حیران ہو گے جی جمن تو پہلے ہی خیر خاصی ہاں ہاں جمن تو پہلے ہی خیر خاصی جے کسے سیانی نے کہتا نا اے چیز نہ کھایا کر کیوں بچے دی ولادت دا ٹائم قریب ہے آ نقصان دے اللہ دی قسمیں ماں نے کھانا چھڑ دیتا جے کسے کیا سیڑھیاں نہ چڑھے آ کر اے گوانڈنوں بلا کے کپڑے سکنے پان واسطے اتے بھیجے گی آپ نہیں چڑھ دی حالے تے تو پیدا بھی نہیں سے آ تیری ماں تے ادو بھی تیری خاطر سوچا سوچ دی سی نہ نظرہ چرایا کرو ماں تو نہ دل دکھایا کرو ماں دا اللہ اکبر کبیرہ آؤ مسلمانوں توجہ کر دے جاؤ ذرا مولانا ابراہیم میر سیال کوٹی رحمت اللہ علیہ یاد آئے اس اللہ دے ولی نو ماں دیاں دعاواں ہی لگیاں سن رمضان دا مہینہ شروع ہونا سی ماں محلے دی گلی چو گزری نا رستے چ مسجد سی محلے دی مسجد دا مؤذن باہر کھڑا سی کہنے لگی وے بانگیا اپنی مسیطیں تراویاں کنے پڑھانی ہیں کہتے بی بی جی اپنے حافظ ابراہیم نام دا کو بندہ ہے تو دا انتظام ہو گیا ہے وہ تراویاں پڑھائے گا جدو ابراہیم نہ سنیا ماں دے دل تے چوٹ لگی اللہ سونیا میں بھی پتر دا نا ابراہیم رکھیا ہے اے عرشا والیا میں بھی اپنے بیٹے دا نا ابراہیم رکھیا ہے اللہ ویلا کدو آئے گا جدو میرا ابراہیم مسلے تے قرآن سنائے گا لو جی ماں نے دعا کی تھی کر گئی نا بیٹا مکان دی چھتے کھیل رہے سی چھوٹی عمر سی تھلے بلایا بیٹے ابراہیم جی اماں فرما پتر نیڑے آ قریب آ بیٹا دوڑے آیا ماں دی چولی بڑھ گیا
ماں نے منہ متھا چمیا سینے لایا بیٹا اپنی مسجد تراویاں پڑھاؤ جڑے قاری صاحب آئے نے نا انہوں دا نام کی ہے ابراہیم تے پتر تم ہی تو ابراہیم ہے نا کوئی ایسا ویلا بھی آئے کہ جب میرا ابراہیم بھی مسلے تے کھڑا ہو کے قرآن سنائے گا سبحان اللہ اوہ حافظو ماں باپ دے ارمان نہ توڑیا کرو ماں باپ دے ارمان نو سینے لایا کرو ماں پیاں دے خواب برباد نہ کریا کرو حافظ بن گیا بس حفظ کر کے سند حاصل کر لی پھر پہ گیا دنیا دے کماں دھندے اندر بھلا چھڑیا قرآن پاک ایسے حافظ نہ بنو ایسے حافظ بنو جیسے حافظ تھوڑے ماں باپ نے لمحیاں سوچا سوچ کے بنائے اے بیٹا حافظ قرآن قیامت نو ساڑی سفارش کرے گا اور یقیناً کرے گا اور قرآن پاک نال وفا کریا کرو ماں باپ نال بھی وفا کریا کرو اللہ اللہ لو جی بیٹا کہندا اماں تسی دعا کرو میں قرآن پڑھنا اللہ رحمت کر دے گا بچے نے قرآن پڑھ لیا اللہ دے کر چلا گیا پڑھنا شروع کیتا ہے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین بسم اللہ الرحمن الرحیم الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ہدی للمتقین پہلا دن پہلا سپارہ دوسرا دن آیا پھر قرآن پڑھیا مسیتے چلا گیا ماں نے مسلح ڈایا اللہ نال کالا ملائیاں اللہ سونے تیرے واسطے مشکل نہیں اے عرشاں والے ربا میرے بیٹے نو قرآن دا حافظ بنا دے بیٹا یاد کر رہے آئے سیقول السفہاء من الناس ما ولاہم عن قبلتہم التی کانوا علیہا قل للہ المشرق والمغرب یہدی من یشاء ماں دعاواں فرما رہی ہے اللہ رحمتاں برسا رہے پتر محنتاں کر رہے آئے شام ہوئی دوسرا پارا یاد تیسرا دن آیا تلک الرسل فضلنا چوتھا دن آیا لن تنالوا البر حتی تنفقوا پنجواں دن آیا والمحصنات من النساء چوتھا دن آیا لا يحب اللہ الجہر ستواں دن آیا وَإِذَا سَمِعُوا اللہ اکبر کبیرہ وَلَوْ أَنَّنَا پردہ جا رہے او لوگوں ادھروں عید دا چند نظر آ گیا ادھروں اللہ اکبر کبیرہ قرآن پاک دا پورا حافظ بن گیا ہے پورے سیال کوٹ اندر خوشیاں سن عید دے آن دیاں میرے میر سیال کوٹی دی ماں نو دو رہی خوشیاں ایک عید دے آن دیاں دوسرا بچے دے حافظ قرآن بن جان دی ایک مہینے چ قرآن یاد کیتا ہے ایک مہینے چ یہ اس ولی دی کرامت ہے ماں دی دعا دی برکت ہے اللہ او ماں جڑیاں خواب رکھ دیاں نے میرا پتر حافظ قرآن نظر آئے میرا بیٹا قرآن دا حافظ سے کاری ہوئے اللہ میں قیامت نو میدان حشر اندر آواں اللہ ساڑے سراں تے نورانی تاج ہون اس بیٹے دی وجہ تو کہ ساڑا بیٹا حافظ قرآن ہے اللہ اے ہر ماں باپ دے ارمان پورے کر دے اللہ ہر ماں باپ دے ارمان پورے کر دے او نورانی موتیاں دے تاج نصیب کر دیں حضرات اگرامی توجہ فرماؤ ذرا میں عرض کر رہا اے تیرا حبیب آباد نا کافی سالان دی بات ہے ایک مرتبہ نا ایک بڑی تیز رفتار گڈی پول کراس کرن لگی الٹ گئی جدو پول تو گڈی نیچے الٹی تباہیاں مچ گئیاں قیامت برپا ہو گئی بڑی دنیا مری بڑے لوگ لقمہ ازل بنے ایک ماں جدی گودی چ بچہ سی ہاں جدو دی زخمی جسم نو باہر کڈیا ماں چیخاں مار مار کے رو رہی ہے نالے کہندی ہائے میرا بچہ ہائے میرا بچہ ہائے میرا بچہ اور لوگوں آخری ساواں تے ماں خونوں خون تے زخمی ہوئی پئی ہے اللہ اکبر کبیرہ بچے لیا کے دے سامنے کیتے جاندے بی بی اے ویکھ تیرا تے نہیں اللہ اللہ شیر ہلا کے کہندی ہے نہیں دوسرا بچہ لے آندا گیا بی بی اے پچھان بچہ تیرا تے نہیں کہندی نہیں میرا نہیں چل دیاں او دا فوج دا بچہ جدوں او دے سامنے لے آندا ہے اے دے بیٹے دی ڈیڈ باڈی سامنے
سامنے لے آندی انج کر کے دے سامنے چہرہ کیتا بی بی پچھان اے تیرا بچہ تے نہیں ہے انہیں ویکھیا تے ویندی رہ گئی یہ تے میرا ہی بچہ ہے اے میں سونے کپڑے سویرے پہنائے اکھیاں چ سرمے میں آپ آئے اللہ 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 جدوں ویکھیا میرا بچہ تے ٹر گیا جدائیاں دے گیا ہے اور لوگوں ماں دے کولوں بچے دی جدائی دا صدمہ برداشت نہ ہو پایا انہیں آخری ہچکی لئی تے بھی موت دا سامان بن گئی یہ اللہ پاک دا نظام لوگوں اللہ پاک نے دی نس نس اندر اولاد دا پیار کیا ہے اللہ اکبر کبیرہ حضرات توجہ فرمانا ذرا کسے رہنا نہیں اس دنیا تے اے تا دنیا یارو پرائی ہے پاویں زندگی 900 سال ہوئے ایک روز جدائی جدائی ہے ماں باپ تو بچڑے کھو لیندی ماں باپ تو بچڑے کھو لیندی اولاد موت یتیم کرے یاراں تو یار نہ کھیڑ دیے پینا تو کھو لیندی پائی ہے پاویں زندگی 200 سال ہوئے ایک روز جدائی جدائی ہے اللہ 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 اس موت نے کئی کر سنج کی تے برباد حویلیاں کر چھڑیاں پہ خالی ماڑیاں تے بنگلے کیتی موت نے انج صفائی ہے اللہ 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 حضرات خالی شاعرانہ تخیل نہیں حقیقتیاں باتاں کافی سالہ دی بات شہیوال تو اگے نا ایک گاؤں سی اسی تبلیغی سلسلے اندر گئے میری تقریر سی اتھے ہاں میں اس پنڈ دا ماحول ویکھ کے بڑا حیران ہویا کھلے کھلے بازار گلیاں سنسان پئیاں حویلیاں بڑیاں بڑیاں نہ چون نہ چران نہ کوئی گل نہ کوئی بات میں حیران ہویا یہ تے انج جویں دن ہی سارے پنڈ والے سو گئے ساڈی تقریر کون سنے گا میں ایک بندے نے سوال کیتا میں کہ یار میں حیران ہو رہا کوئی رونق نہیں انہیں نے وڈے گھر نے کھلے کھلے بازار نے کوئی گل نہیں نظر آ رہی کہندا قاری صاحب کی پوچھ دیو ایتھے ہمیشہ انجی سناٹے رہندے نے دشمنی والا پنڈ ادھے قبراں چ پے نے ادھے جیلاں چ پے نے ادھے قبراں چ پے نے ادھے جڑے بچ گئے وہ جیلاں چ پے نے کسے کر دے 2 قتل کسے کر دے 4 قتل سارا پنڈ ہی دشمنی والا اللہ معاف فرمائے اللہ محفوظ فرمائے حضرات میں عرض کر رہا ہوں اللہ نے ماں نو ممتا دا مرکز بنایا جس کار اندر ماں سمجھو دعا دا چشمہ جاری ہے میری قوم دے جوانوں اے میری قوم دے جوانوں بیٹوں اور بیٹیوں اگر تاڑے آنگن دے اندر ایک ماں دا وجود ہے باپ دا وجود ہے ساتھ سمجھ کے خدمتاں کر لو اللہ دی قسمیں جدوں کفنی لپیٹ کے شہر خاموشاں قبرستان دے کونے سو گئے پھر لب دے پھرو گے اس چہرے نظر نہیں آن گے لب دے پھرو گے ماں دے پرانے کپڑے روا دین گے ماں دیاں پرانی جتیاں روا دین گیاں ایتھے تے پیغمبر زادی اپنے آپ تے کنٹرول نہ کر سکی سیدہ فاطمہ زہرا دی شادی دا دن سی سہیلیاں دا چرمڑ سی مگر لوگوں بی بی ام سلمہ نے اچانک بی بی خدیجہ یاد کروا دیتی دروازے کے آگے کہہ لگی انی فاطمہ بیٹی پیار تے اسی تیرے نال بڑا کرنیاں محبتاں تیرے نال بڑیاں کیتیاں نے مگر کاش تیری ماں خدیجہ زندہ ہوندی تینوں دعاواں دے کے رخصت کر دی اللہ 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 جدو بیٹی نے ماں دا دل ماں دا نام سنیا نا لوگوں دل پھس گیا چیخاں نکل گیاں بیٹی فاطمہ زہرا دیاں رضی اللہ تعالی عنہ کسی نے جا کے اللہ دے محبوب نو بلایا آقا جی ذرا اندر تشریف لے آؤ نا تہاڈی بیٹی فاطمہ رو رہی چپ نہیں کر رہی آقا تشریف لے آؤ آکے اپنی بیٹی چپ کراؤ میرے محبوب صلی اللہ علیہ وسلم نے آکے پیار دیتا ہے نا سر تے ہاتھ رکھیا کسے دسن والی دسیا آقا جی کسے اور گل تو فاطمہ نہیں روئی اج فاطمہ نو موئی ماں یاد کرا دیتی بی بی خدیجہ الکبریٰ یاد آ گئی جدو بی بی خدیجہ دا نام سنیا ہے اور لوگوں فاطمہ تو رو رہی ہیں سن اللہ پاک دے معبود بھی رون لگ پے آقا صلی اللہ علیہ وسلم دی اکھیاں چانسو آ گئے آپ نے فرمایا ام سلمہ کیڑے موقع تے اج خدیجہ یاد کرا دیتی ہو اللہ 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 خدیجہ خدیجہ اسی خدیجہ دیاں مثالاں کیتے اور لوگ عرض کرنا چاہنا لب دے پھرو گے مگر ماں دی صورت نظر نہیں آئے گی اے ماں دا چہرہ نظر نہیں آئے گا میں دعا کرنا میرے مولا جنہ دیاں ماواں زندہ نے صحت زندگی اندر برکتاں فرما اللہ جنہ دیاں ماواں جہان فانی تو ٹر گیاں میرے سمے جنہ دیاں ماواں اس دنیا تو رخصت ہو گیاں اللہ انہاں ماواں دیاں قبراں جنت دے باغ بنا میرے پائی ناصر صاحب نے
خصوصی طور تے اس پروگرام دا اس عنوان دا اہتمام کیتا ہے۔ اللہ پاک انہاں دی والدہ دی قبر جنت دا باغ بنائے۔ میرے بھائی فاروق عبد الرؤوف، اللہ پاک انہاں دی والدہ پچھلے دنوں اللہ کول چلیاں گئیاں، اللہ انہاں دی قبر جنت دا باغ بنائے۔ میرے بھائی محمد زمان ہیرا، انہاں دی والدہ محترمہ جن نے مینوں بھی اپنا بیٹا بنا کے رکھیا سی، میں دعا کرنا اللہ اس ماں دی قبر جنت دا باغ بنائے۔ جتنے بھی ساڈے احباب تشریف فرما نے، اللہ جنہ جنہ دی ماواں اس دنیا تو ٹر گئیاں، اما خدیجۃ الکبریٰ دا ساتھ نصیب فرما، امی عائشہ صدیقہ دا ساتھ نصیب فرما، جنہ دیاں زندہ نے میرے مولا تو سے زندگی اندر برکتاں فرما۔ انشاءاللہ ان قریب ایک خطبہ میں عرض کراں گا باپ کی عظمت کیا ہے، آج تو ہے ماں کی عظمت کیا ہے، پھر انشاءاللہ ایک خطبہ آئے گا کہ باپ کی عظمت کیا ہے۔ اللہ سنو اپنے ماں باپ دا قدردان بنائے، جنہیں دے فوت ہو گئے نے اپنا اللہ ماں پیاں واسطے دعاواں کرن دی توفیق عطا فرمائے، اولاد دیاں نیکیاں ماں باپ دے واسطے صدقہ جاریہ بنائے۔ وآخر دعوایا